بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كانوا من قبل لفي ضلال مبين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا ناک سارا پیر کامل محمد مصطفیٰ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں کردہ پہن لو محمد کی غلامی کا نہ دنیا سے نہ دولت سے نہ در آباد کرنے سے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے جانور پیدا کیے تیری رضا کے واسطے چاند سورج ستارے ہیں ضیاء کے واسطے چاند سورج ستارے ہیں ضیاء کے واسطے بندیا تو خدا کے لیے خدا تیرے واسطے معزز سامعین کرام سننے والی ماؤں معززات بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے اوپر معزز سامعین کرام آج دا یہ عظیم الشان پروگرام جو کہ مسفرہ بنت عظیم اس دے عقیقے دے موقع دے اوپر رکھیا گیا ہے میں دعا کرنا جنہ دوست احباب نے آج دی اس محفل کو سجایا ہے میرے بھائی عظیم بھائی وسیم نعمان اور فہیم اور دیگر انہ دے رفقا اللہ تمام دی امین تا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اللہ ساڑی اس بیٹی نو بھتیجی نو اللہ ہر وقت قدم قدم دے انہیں حفاظتہ فرمائے اللہ انہیں نصیب اچھے کرے اور باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے معزز سامعین کرام اس مختصر جے وقت دے اندر میں انشاءاللہ بیٹی دی عظمت دے حوالے دے نال گفتگو کرنی ہے کہ بیٹی جدو یہ پیدا ہوندی ہے تے یہ اپنے ماں باپ دی اکھاں دا نور العین ہوندی ہے اور جدو یہی بیٹی جوان ہو جاندی ہے تے اپنے بائیاں دی غیرت بن جاندی ہے اور یہی بیٹی جدو یہ شادی کر دیتی جاندی ہے تو اپنے خامن دی عزت بن جاندی ہے اسے بیٹی نو جدو اللہ اولاد دے دیندہ ہے تے اس بیٹی نو ماں کیا جاندہ ہے ماں دا درجہ مل جاندہ ہے اور اللہ جدو انہوں اولاد دیندہ ہے ماں بناندہ ہے تے اللہ انہوں اینی عزت عطا فرماندہ ہے اینا مقام عطا فرماندہ ہے کہ رب آندہ ہے میں اس بیٹی دے قدمہ دے نیچے جنت رکھ دیتی ہے
جن نے ماں دی قدر کیتی وہی جنت دے اندر جا سکدا ہے، جن نے اپنی ماں نو باپ نو رلایا وہ جنت دے اندر جا سکدا، وہ جنت دے اندر نہیں جا سکدا۔ اے بیٹی دی عظمت میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے انہاں بیٹیاں دے اوپر بڑا بڑا ظلم ہو رہا ہے، انہاں بیٹیاں نو زندہ دفن کر دیتا جاندہ، انہاں بیٹیاں نو وراثت جو حق حقوق نہیں مل رہے، انہاں بیٹیاں نو اگر کسی دے کار اندر بیٹی پیدا ہوندی وہ شرم دے مارے باہر ہی نہیں سی نکلدا۔ انہاں ظلم کہ انہاں عورتاں نو حقارت دیاں نظراں نہ ویکھیا جاندا سی، لیکن جدو سرکار مدینہ سرور و قلب و سینہ اس دنیا کائنات دے اوپر آئے، آپ نے آکے انہاں بیٹیاں دی عظمت، انہاں بیٹیاں دی شان اور انہاں بیٹیاں دا مقام دسیا ہے کہ اے بیٹیاں نفرت کرنے والی چیز نہیں، بلکہ اے بیٹیاں نال پیار کرو، انہاں بیٹیاں دے نال محبت کرو۔ اللہ کریم نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، فرمایا کہ جدو انہاں دے وچوں کسے ایک نو بیٹی دی خوشخبری دیتی جاندی ہے، بیٹی دی خوشخبری سن کے انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے، انہاں دے چہرے تے پریشانی دے اثار نظر آن لگ پیندے نے۔ بیٹیاں تے اتنا ظلم کہ بڑے بڑے ایسے بندے بھی میرے مصطفیٰ کو لائے جن نے ایک بیٹی نو دفن کیتا ہے، کسے نے کیا میں سونیا 70 بیٹیاں نو اپنے ہتھاں نال دفن کیتا ہے، کسے نے کوئی داستان سنائی، کسے نے کوئی، تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں بیٹیاں دے نال محبت دا پیغام دیتا، انہاں بیٹیاں دے نال نفرتاں ختم کرن دا پیغام دیتا، اور آپ نے فرمایا بیٹیاں اللہ دی رحمت ہوندی ہیں، جس گھر دے اندر بیٹی ہوئے اس گھر دے اندر اللہ دی رحمت ہوندی ہے۔ اور یقین جانو ایسے ایسے واقعات میرے سامنے نے کہ جی ساڑھے گھر دے اندر بیٹی پیدا ہوئی، پہلے بڑے حالات مندے سن، لیکن جدو بیٹی پیدا ہوئی اللہ نے اپنی رحمتاں دے نزول کر دیتے۔ سیال کوٹ دے میرے شہر دے اندر ایک ایسا تاجر ہے، انہیں کیا ایک دن اپنی گل سنائی، کہہ لگا میں بڑا غریب سا، بڑے ہی غربت دا مارا یا، ایک دن میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی، پھر انیاں رحمتاں ایک فیکٹری دو تو تین میں کردیاں 4 فیکٹریاں بنائیاں۔ پھر اس بیٹی دی جدو میں شادی کر دیتی ہے تے اس بیٹی نے جدو اگلے گھر اندر قدم رکھے ہے اتھے اللہ دیاں رحمتاں ساڑھے گھر جو رحمتاں ختم ہو گئیاں۔ اس سیال کوٹ دا سچا اور زندہ واقعہ ہے۔ تو حضرات انہاں بیٹیاں نال محبت کرو، انہاں بیٹیاں نال پیار کرو۔ اب ویکھو کئی بندے اللہ جاندا ہے بیٹیاں دے نال اس قدر نفرت ہے، کسے گھر دے اندر ایک تو بعد دوسری بیٹی پیدا ہو جائے، سس گلاں کرن لگ پیندی ہے، 9 گلاں کردی ہے کہ جناب تو ساڈے گھر دے اندر آئی ہے، سس کتے کہہ رہی ہے، کتے جناب درانیاں جٹھانیاں کتے ننانا کہ تو گھر دے اندر آئی ہے، تو تے بیٹیاں جم رہی ہے۔ ہلے بیٹیاں اور بیٹیاں دا اختیار کدے کولے؟ اللہ کول، اور جنوں چاہے تیاں دے وے، جنوں چاہے پتر دے وے، یہ مرضیاں میری اللہ دیاں۔ آوڑا راضیہ نے میں مسلمان ہوئی کرنا چاہ رہے ہیں، میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ کریم فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ کریم نے فرمایا، میرے خالق کریم نے فرمایا کہ زمین آسمان دیاں بادشاہیاں میں اللہ دے کول، میں جنوں چاہواں بیٹیاں دے ماں، جنوں چاہواں بیٹے دے ماں، اور جنوں چاہواں رلویاں بادشاہ پا دے آؤ، اور جنوں چاہواں میں کچھ بھی نہ دے ماں۔ اے مرضیاں میرے مولا دیاں نے، اے مرضیاں میرے مولا دی، اختیار میرے مولا دا۔ اللہ کریم فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔
اختیار میرے کول نے. بولو بندیاں دے کول اختیار. اور جیڑی بیٹی نو جس نو نو جس بیوی نو تو تانے مارنا ہے وہ دے کول تے اختیار ہی نہیں. اختیار صرف میرے اللہ کولے. جنوں چاہے تیاں دے وے, جنوں چاہے پتر, اور جنوں چاہے رلویاں بادشاہ پا دے, اور جنوں چاہے کچھ بھی نہ دے وے. اے مرضیاں کدیاں نے؟ اللہ دیاں. اس واسطے نہ بیٹیاں دے نال پیار کرو, انہاں بیٹیاں دے نال محبت کرو. میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی بیٹیاں والے. آپ کو اللہ نے 4 بیٹیاں دی دیاں اور 3 پتر نبی پاک کو اللہ نے دیتے. مرضیاں میرے مولا دیاں. اللہ نے یک بعد دیگر پتر اپنے کول بلا لے تے بیٹیاں اللہ نے زندہ رکھیاں. ایک بیٹی دا نام زینب, ایک دا نام رقیہ, تیسری دا نام ام کلثوم, اور چوتھی دا نام جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا. آپ دی چوتھی بیٹی دا نام ہے وہ انبیاء بیٹیاں والے. حضرت شعیب نبی دیاں 2 بیٹیاں پتر کوئی نہیں, لیکن جناب حضرت یوسف نبی نو اللہ نے یعقوب نبی نو پتران دی فوج عطا فرمائی تے تھی کوئی نہیں. اور کتے جناب حضرت ایوب نبی نو اللہ نے تیاں بھی دیتیاں پتر بھی دیتے. اے مرضیاں میرے مولا دیاں. اور جڑے بندے بیٹیاں دے نال پیار کر دینے, جڑے بندے بیٹیاں نہ محبتاں کر دینے, تے اللہ کریم پھر انہاں نو دنیا تے بھی عزت عطا فرماندا ہے, اللہ قیامت دے دن بھی عزت عطا فرمائے گا. ویکھو میرے مصطفیٰ نے بیٹیاں دے نال محبت دا اس قدر پیغام دیتا ہے کہ آپ نے فرمایا کہ بیٹیاں دے نال پیار کرنا, انہاں بیٹیاں دی عزت احترام کرنا کوئی معمولی گل نہیں, بلکہ میرے مصطفیٰ نے فرمایا جیڑا بندہ یہ چاہتا ہے کہ کل قیامت دے دن اللہ انہوں جنت بھی دے وے اور جنت دے اندر مصطفیٰ دا ساتھ بھی دے وے, تے اللہ دے نبی کریم علیہ السلام نے فرمایا وہ بندہ پھر کام کی کرے. آپ نے فرمایا من آلہ جاریتین, جنہوں اللہ 2 بیٹیاں عطا فرمائے انہاں بیٹیاں دا نفرتہ نہیں کردا, انہاں بیٹیاں دا خیال رکھ دے, انہاں بیٹیاں دے نال پیار اور محبت کر دے, انہاں دی پڑھائی لکھائی دا خیال رکھ دے. بیٹیاں جوان ہوندی ہیں, اچھے گھر دے اندر انہاں نو ٹور دیندا ہے, شادی کر دے. آپ نے فرمایا جیڑا بندہ دنیا تے رہ کے اپنیاں بیٹیاں دی اچھی انداز نال پرورش کردا ہے 2 بیٹیاں دی, فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے بندے کو جنت بھی دے گا تے جنت میں مصطفیٰ دا ساتھ بھی عطا فرمائے گا. میں جنت دے اندر مصطفیٰ دا ساتھ بھی عطا فرمائے گا. یار انہاں بندیاں دی قسمت دے کیا کہنے. اور دنیا تے ویکھو بندہ دا یار گھر اوتھے لبھیے جتھے گوانڈی چنگے ہون, تے انہاں بندیاں دی قسمت دے کیا کہنے جنہاں نو جنت دے اندر ساتھ ملے گا, گوانڈ ملے گا تے میرے مصطفیٰ دا ملے گا. اور کسے نو دنیا تے ویکھو اسی مصطفیٰ نو ویکھیا نہیں تے اسی ترسنے کہ اللہ کدی اسی مصطفیٰ دا زمانہ پاندے تے سانو بھی مصطفیٰ دا دیدار کرنا نصیب ہوندا, لیکن اسی ترسنے تے جیڑے بندے جنت دے اندر مصطفیٰ دے نال ہون گے او تے دنے بھی مصطفیٰ دا دیدار کرن گے, راتی بھی مصطفیٰ دا دیدار کرن گے. دعا کرو اللہ منو تانوں سارے نو خواب دے اندر اللہ مصطفیٰ دا دیدار نصیب فرمائے. کیوں جی کرنا ہے نا انشاءاللہ دیدار. اور جی کرنا دیدار مدینے وہاں لے دا, جی کرنا دیدار مدینے وہاں لے دا, پھر بن جاتا بیادار مدینے وہاں لے دا. ایک باری مل کے ذرا تسا سارے نے پڑھنا ہے, جنہیں جنہیں مصطفیٰ دا دیدار کرنا ہے سارے نے مل کے پڑھنا ہے. وہ جی کرنا دیدار مدینے وہاں لے دا, تم ہی ہاتھ کھڑے کر کے ذرا جی کرنا دیدار مدینے وہاں لے دا. مولوی لی ہاتھ کھڑے نہ کریا جے, جنہیں دیدار کرنا ہے مل کے ذرا ہاتھ کھڑے کر کے پڑھنا ہے ذرا جی کرنا دیدار مدینے وہاں لے دا, پھر بن جاتا بیادار مدینے وہاں لے دا. اور تیرے گاج نمازہ روزے تیرے کچھ بھی نہیں, اوہ بکرے چھترے تیرے کچھ بھی نہیں, اوہ حلوے دے گا تیریاں کچھ بھی نہیں, اوہ جمعہ کانفرنساں تیریاں کچھ بھی نہیں, اوہ جمعہ ترس تیرے کچھ بھی نہیں. جن دل وچ
وچ پیار مدینے وہاں لے داؤ پھر بن جاتا پیادار مدینے وہاں لے داؤ میرے کملی والے محبوب نے فرمایا غلامو او جنوں اللہ کریم دو بیٹیاں دے وے او بیٹیاں دے نال نفرتاں نہیں کردا انہاں بیٹیاں دے نال پیار تے محبت کردا انہاں بیٹیاں دے خیال رکھدا انہاں بیٹیاں دے کپڑیاں دا خیال رکھدا انہاں بیٹیاں دے سکولاں دیاں فیساں دا خیال رکھدا انہاں بیٹیاں دیاں جُتیاں دا خیال رکھدا او بیٹیاں جوان عمر انہاں بیٹیاں دے نکاح اچھے گھر اندر کر دیندا فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو اللہ جنت بھی دے وے گا تے جنت میں مصطفیٰ دا ساتھ بھی دے وے گا اللہ جنت بھی دے گا تے جنت مصطفیٰ دا ساتھ بھی عطا فرمائے گا اس واسطے نہ بیٹیاں نال پیار کر نہ بیٹیاں نہ محبتاں کر ایک گل میں تینوں دساں پوت کپوت ہو جاندے نے لیکن تیاں کدی بھی بولو ماپیاں دے ساتھ چھڑ دیاں اچھی بولو ذرا ساتھ چھڑ دیاں اور پتر ساتھ چھڑ جاندے نے رنہ مگر لاکے ماں نو ٹھڈے مارے پیو نو مارے تے لیکن تیاں ماپیاں دیاں بیماریاں سام لینی ہیں تیاں ماپیاں دے جنازے بھی سامنے پہن دے سام لینی ہیں اس واسطے نہ تیاں نہ نفرتہ نہ کر آوے کو دنیا تے پتر نو باپ نے جائیداداں دیاں پترانو اے بینک بیلنس دیتے پترانو تے باپ نے سارا کچھ پترانو دیتا تیاں دے نہ ہی کچھ نہیں لایا تے باپ نو اردو سمجھ ہوندی ہے جدو ای پتر ٹھڈے مار کے گھروں کر دینے تے باپ مرد ہے تے جا کے تھی دے بوئے تے مرد ہے اس واسطے نہ بیٹیاں نال محبت کر انہاں بیٹیاں دے نال پیار کریا کر اے آئیے ذرا غور کرنا میرے مصطفیٰ اپنیاں بیٹیاں نال کس قدر پیار کرنے والے آؤ نگر عزیزان من مسلمانوں کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء کا کلمہ پڑھنے والا میرے رب کریم نے فرمایا اے وسوحا دے چنے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے قادل والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے چنے والے بدر منیر دے مقام والے طاقہ دی شان والے حامین دے کنڈن والے مزمل دی کملی والے مدثر دی چاندر اڑ کے سونے والے اے کملی والے میری سونیاں محبوبہ فرمایا جی جی رب جلیل کموے فرمایا وَإِنَ كَانُوا مِنَ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اسی میرے نبی کریم دی آمد تو پہلے لوگ کی گمراہی دی عالم دے اندر ڈوب دے جانے سر عقیدے جناب گناہ آمیر ادھے میرے نبی کریم دی آمد تو پہلے عقیدے جواد شرابہ عام نظر آ رہی ہیں او کہتے میرے نبی دی آمد تو پہلے انہاں بیٹیاں دے ظلم کی دے نانے لے ادھے میرے نبی دی آمد تو پہلے انہاں بیٹیاں نو زندہ دفن کر دیتا جا رہا ہو لیکن میرے نبی کریم دی آمد ہوئی نہ اللہ کریم دے پیارے نبی نے آکے نہ لوگاں نو خندیریاں دے وچوں نکالے آؤ انہاں نو گناہاں دی دلدل دے وچوں نکالے آؤ ذرا مسلمانو میرے نبی کریم نے فرمایا انہاں بیٹیاں نہ پیار کریا کرو انہاں بیٹیاں نہ محبت کریا کرو میرے نبی فرماتے نے جنوں رب نے 3 بیاں دی دیاں انہیں دیاں دیاں پرشاں کی دیاں انہیں اپنیاں بیٹیاں نہ نفرتاں نہیں کی دیاں تے میرے نبی کریم فرماتے نے انج کل قیامت دا دن ہوئے گا جدوں فرشتے سب بندے نو جہنم دی طرف لے کے جاندے کون گے اے بیٹیاں اگے دیوار بن کے کھڑیاں ہو جانیاں آکھیاں گا ربا اے تے ساڈا باپ جن نے دنیا تے ساڈے نال پیار کیتا او جن نے دنیا تے ساڈے نال محبت کیتیاں اے سونیا ربا اسی اپنے باپ نو جہنم چ نہیں جان دیواں گے اللہ انہاں بیٹیاں دی پر انہاں بیٹیاں دی سفارش قبول کر کے اللہ اس بندے نو جہنم تو آزادی عطا فرما دے گا اے میرے نبی کریم نے کول آن والا ایک پیارا غلام آیا گے آگے آمدہ کملی والے سونیا محبوبہ یا جنہوں رب نے صرف ایک کو دی دیتی گوئے میرے نبی فرماندے نے کو بیٹی دیاں پرشا کرے اللہ سے بیٹی دی پرش دی وجہ تو اس بندے نو جہنم تو آزادیاں تا فرما دے گا آؤ ذرا سن دے جانا انج صحیح مسلم دے اندر روایت دینا میرے نبی کریم نے اپنے پیاری بی بی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی
عنہا دے حجرہ پاک دے اندر تشریف لا کر کے آئے انج میرے نبی جڑے ویلے اما جی عائشہ دے کول پہنچے نہ اما جی عائشہ صدیقہ نے میرے نبی نو دسے آؤ اے سونے آؤ انج ایک عورت آئی سی نہ اور جن نے اپنے دوواں کندیاں دے اوپر اپنیاں دو بیٹیاں نو اٹھایا ہویا آؤ اے میرے نبی کریم دی پیاری بیوی آندی ہے اے سونے انہیں دروازے دے دس دیتی نہ میں دروازے تو جناب کھولے آؤ اس عورت نے آکے آؤ نہیں اہل بیت والے نبی دیو بیوی ہے منو جناب بھوک بڑی لگی ہے میریاں یتیم بچیاں دے منو بھوک بڑی لگی کچھ کھان نو دے دے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرمانیاں دے اے سونیا میرے کو 3 کھجور آؤ میں 3 اس ماں نو پکڑا دی دیا اس ماں نے ایک کھجور ایک بیٹی نو دی دی اور دوسری کھجور دوسری بیٹی نو دی دی ایدیاں دوواں بیٹیاں نے کھجوراں کھا لیاں اے جڑے ویلے ماں اپنے منہ اندر کھجور پان لگی ہے نا اوے لوگو ماما دیاں محبتاں بڑیاں ہوندیاں نے اوے لوگو اگر زندہ نہیں تے قدر کر لے اینا ماما نہ محبتاں کریا کر اینا ماما نہ نفرتاں نہ کریا کر اللہ جاندا اگر دنیا تو ماما چلیاں جاول تے محبتاں کرن والا نظر کوئی نہیں ہوندا اگر دنیا تو ماما چلیاں جاول اللہ جاندا دعاواں دے انبار مک جاندے نے اگر ماما مر جاول تے پھر راتاں نو اٹھ کے اڈیکار رکھن والا نظر نہیں ہوندا او شالا مرنا نہ ماں کسے دے نہ ہون یتیم من مانے او یتیمہ تائیں دنیا اندر او سینے کون لگاوے اوے لکھاں صاحب دے بندے دے وچ دنیا ورنیوں ماں دے ساجے ساکھ ورگاؤ اوے پتر پاویں زمانے دا ولی ہوگے ورنیوں ماں دے پیراں دی خاک ورگاؤ آؤ ذرا مسلمان سننے جایا دے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں دے اے سونیا میں سمانو 3 کھجوراں دی دیا انہیں ایک کھجور ایک مانو دے دے انہیں دوسری کھجور دوسری مانو دے انہیں جناب مان ایک کھجور اپنی ایک بیٹی نو دے دے اور دوسری کھجور دوسری بیٹی نو دے دے انج کر کے نہ تیسری کھجور آجڑے ویلے اپنے منہ دے قریب کی دی نہ انہ بیٹیاں نے پھر انج مانو چمڑ کے پکڑ لیا آنی آنی امی جی امی جی امی جی ارے مایا میرے لال او میرے جگر دے ٹکڑے ذرا بولنا دے سہی نہ امی جی سانو بھوک بڑی لگی ہے آوی جڑی کھجور سانو دے دے وہ اما جی عائشہ صدیقہ فرمانیاں نے اے سونیا نے تیسری کھجور بھی جڑی او دے 2 ٹکڑے کر کے ایک ٹکڑا ایک بیٹی نو پکڑایا اور دوسرا ٹکڑا دوسری بیٹی نو پکڑایا تے میرے نبی کریم فرماندے نے عائشہ انہاں بیٹیاں نہ محبت دی وجہ تو اللہ کریم نے سماں دے اوپر اپنی جنت نو واجب کر دیتا ہو انہاں بیٹیاں نہ محبت دی وجہ تو اللہ نے سماں نو اپنی رحمت والی جنت عطا فرما دیتی ہے اللہ نے اس ماں نو بیٹیاں دے نال محبت دی وجہ تو اللہ نے اپنی رحمت والی جنت عطا فرما دیتی ہے تو میرے بھائی ویت ذرا اتنی آپ نے فرمایا جڑا بندہ بیٹیاں نہ محبت کردا ہے رب انہوں جنت دے اندر میرا ساتھ نصیب فرمائے گا اور کتے آپ نے فرمایا ہے کہ جڑا 3 بیٹیاں نہیں پرش کردا ہے یا ایک بیٹی نہیں اللہ جاندا ہے اللہ اس بندے نو جہنم دے کولوں آزاد کر دے گا اور کتے آپ نے فرمایا ہے جڑا بندہ بیٹیاں نہ محبت کردا ہے رب اس بندے نو جنت عطا فرمائے گا تو میرے بھائی پھر کیوں انہاں بیٹیاں نہ نفرتاں کرنا ہے کیوں انہاں بیٹیاں نہ پیار نہیں کردا آؤ ذرا سنو میرے مصطفیٰ نو اپنیاں بیٹیاں نال اینا پیار ہے اینا پیار اتنیاں محبتاں کہ میرے مصطفیٰ دی ایک بیٹی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انج فتح مکہ دا موقع ہے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے مکہ فتح کروا دیتا فتح نصیب کی تھی آپ فاتح دی حیثیت دے نال مکے اندر داخل ہو رہے نے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے عام اعلان معافیدہ کر دیتا ہے آپ فرماندے نے میرے صحابہ کسے نو بھی کچھ نہ کیا جے آج جنہ نے میرے تے گندیاں اچھڑیاں سٹیاں جنہ نے منو جناب گال اندر دوپٹے پا کے وٹ چاڑے جنہ شیب ابی طالب دیاں جیل اندر بند کیتا جنہ نے بیٹیاں دیاں طلاقاں میریاں بیٹیاں نو دیدیاں آپ نے فرمایا انہاں نو کچھ نہ کیا جے لا تسریب علیکم اليوم
اج دے دن میں انہاں ساریاں نو معاف فرما دیتا ہے۔ اور ویکھ میرے نبی دا حوصلہ، اوے اینا ظلم کرنے والے اللہ جاندا میرے نبی نے انہاں نو معاف کر دیتا ہے۔ اوے میں تو تے چھوٹیاں چھوٹیاں گلاں تو رشتہ داریاں ختم کر دینے ہاں، اپنے بھراواں نال تعلق ختم کر دینے ہاں، اپنیاں بہناں نال تعلق ختم کر دینے ہاں۔ میرا نبی او جن نے ازلا تو جڑے دشمن سن انہاں نو بھی معاف کر دیتا۔ تے میرے نبی نے جدو عام معافی دا اعلان کیتا نا تے ایک بندہ میرے مصطفیٰ کو لایا تے آ کے آندہ سونیا منو بھی معاف کر دیو۔ آپ فرماندے نے تو کون ہے؟ آندہ سونیا میں حبار بن اسود ہاں جن نے تواڈی بیٹی زینب نو نیزہ مار کے او دا حمل ضائع کیتا سی۔ تے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ گئیاں۔ آپ فرماندے نے حبار ذرا منو بیٹی زینب والی داستان تے سنا، تو میری بیٹی نو کس طرح نیزہ ماریا سی۔ تے اللہ علامہ قربان نوازی دانے من مسلمانوں آؤ ذرا سنو عرض کرنا چاہ رہے ہیں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو۔ اللہ کریم فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ کریم نے میرے نبی نو رحمت للعالمین بنا کے بھیجا۔ میرے نبی اپنے اما سے رحمت، میرے نبی بغانی اما سے رحمت، میرے نبی یہودیاں عیسائیاں اما سے رحمت بن کے آئے۔ انج کر کے اللہ کریم نے میرے نبی نو فتح مکہ نصیب کر دی نا۔ انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ اللہ کریم نے میرے نبی نو فتح مکہ نصیب کر دیتی۔ آج میرے نبی فاتح مکہ بن گئے، انج مکہ دی سرزمین تے داخل ہوئے۔ آج میرے نبی نو ساریاں یاد آ گئیاں، آج میرے نبی نو حضرت خدیجہ دیاں جدائیاں بھی یاد آ گئیاں۔ آج میرے نبی نو اپنے غم خار چاچے ابو طالب دیاں جدائیاں بھی یاد آ گئیاں۔ آج میرے نبی نو حضرت انج سمیہ دا دو ٹکڑے ہونا بھی یاد آ گیا۔ میرے نبی نو بیٹیاں دیاں طلاقاں بھی یاد آ گئیاں۔ اوہ ہتھی جنہاں نو دفن چا کریے مکی آس انہاں دی پچھڑ گیا دی پل پل یاد ستاوے ہویاں مدتاں ود کوئی آیا نہیں میرا مڑ وطنا ول پایا نہیں اج سنیا حال سنایا نہیں اگو لا الہ الا اللہ امی مودی آکے ہوا وگے لوگوں پس دے گھر ویران ہوں گے لو بہل دینی سنیا بینگاں دے خالی بندیاں باج مکان ہو گئے او جنہ باگاں دے گئے نے ٹور مالی او سکھ گئے ٹنگرا وانگ ہو گئے او پتر نہیں ہو جنہ دے جہانی اندر وہ میں انہ دے نامو نشان ہو گئے او نئی موت کسے نو چھوڑ دیجے او نئی موت کسے نو چھوڑ دیجے او چن چن کے کلیاں توڑ دیجے اوہ مکھ پیاریاں پلوں موڑ دیجے ای تو کلے ہو گے جوڑے نی ای ماپیاں پائے وہ چھوڑے نی او کیاں ہتی پتر ٹورے نی اوہ کاری یاد قبر دیا کنانو اوہ رکھ یاد کفن دیا بنانو اوہ چھڑ جانی زن پر زنانو اوہ فانی چند دن جگ دے جی گینی میرے موت پہ اللہ پی گینی اوہ سب یار مسافر تھی گینی اوہ کہو لا الہ الا اللہ۔ آج میرے نبی نو ساریاں یاداں گئیاں اگر میرے نبی چاندے نہ کو گن گن کے بدلے لے سکتے سر لیکن میرے نبی نے انج کر کے عام معافی دا اعلان فرما دیتا اے میرے نبی کریم سرکار مدینہ ضرور قلب و سین احمد مجتبہ محمد مصطفیٰ میرے نبی دے کول ایک کان والا پیارا آیا بے آکے ہمدہ کملی والیا سونیا محبوبہ منو بھی معاف کر دے وہ اے میرے نبی فرمان دے
نے تو کون؟ آندا سونیا میں خبار بن اسود ہوں او جن نے تواڈی بیٹی زینب نو نیزہ مار کے او دی جناب حمل ضائع کر دیتا سی۔ اے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ گئیاں۔ اوے بیٹیاں والے او جان دے نا انہاں بیٹیاں دے غم ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے۔ اوے انہاں غم بیٹیاں دے غم ماپیاں دے لک توڑ کے رکھ دیندے نے۔ اوے انہاں بیٹیاں دے غم ماپیاں کو برداشت نہیں ہوندے۔ او کسے دیاں بیٹیاں نو دکھ نہ دیا کر، او کسے دیاں بیٹیاں نو تکلیفاں نہ دیا کر۔ آ سنیا جے ذرا مسلمانو میرے نبی کریم اللہ کریم نے میرے نبی نو بدر دے مقام جو فتح نصیب کر دے سی۔ اے میرے نبی انج فاتح بن کر کے مدینہ طیبہ اندر آئے نا اے میرے نبی دے کول انج قیدی کہہ دو کہ ہوندے نے انہاں قیدیاں دے اندر میرے نبی دا دمال ابو لاس بھی موجود نا اے میرے نبی انہاں قیدیاں کولوں فدیے لے کے انہاں قیدیاں نو رہا پہ کر دے نے۔ اے میری بیٹی زینب میرے نبی دی بیٹی زینب نو پتہ چلیا اے میرا باپ فدیے لے کے انج قیدیاں نو رہا پہ کرنا وے۔ اے میرے نبی دی بیٹی زینب نے او جیڑا ماں خدیجہ نے ہار شادی دے موقع دے دیتا سی او غار میرے نبی دی خدمت دے اندر پیش کر دیتا ہو۔ اے میرے نبی دے سامنے جڑے ویلے انج بیٹی زینب دا ہار ہونا نا اے میرے نبی دیاں اکھیاں ڈلن لگ پیاں۔ میرے نبی اینا روئے میرے نبی دی ہج کی بجاندی ہے، میرے نبی دی داڑھی بھی ہجوان دے نال پہ جاندی ہے، میرے نبی بھی رو رہے نے او میرے نبی دے غلام بھی رو رہے نے۔ انج میرے نبی کریم فرماندے نے غلام میری بیٹی زینب نے اپنے خامن دی رہائی واسطے ماں خدیجہ والا غار بھیجیا وے۔ او جڑی ماں پہ دیاں نو چیزاں دے ول ماں پہ دتیاں چیزاں کدی واپس نہیں لیندے۔ اگر مینوں اجازت دے نا میں اپنی بیٹی دا ہار بھی واپس کر دے وا، اپنی بیٹی دے زیب اپنی بیٹی دے خامن نو رہا بھی کر دے وا۔ اے میرے نبی دے غلاماں نے اجازت دے دیا۔ آپ فرماندے نے بولا میں تینوں ایک شرط تے رہا کر لگا وا، تو واپس مکے اندر جا کے میرے کول میری بیٹی زینب نو مدینے اندر بھیج دینا وے۔ انج وعدے کر کے ابو لاس واپس مکے دے اندر جانا وے۔ اے اپنے وعدے دے مطابق انج مکے جو میرے نبی دی بیٹی زینب نو مدینے دی طرف روانہ کر دیتا ہوں۔ انج سفر کر دیا جڑے ویلے میرے نبی دی بیٹی مدینے دی طرف پہ جا رہی ہے اے جڑا حبار بن اسود نا انہیں ویکھیا مسلمانہ دے نبی دی دھی پہ جاندی ہے۔ انہیں جناب اپنے ایک ساتھی نو نہ لینا انہیں ہاتھ کھنجر پکڑیا گویا وے۔ اے میرے نبی کریم دی بیٹی زینب نو انج اگے بڑھ کے انہیں پیڑ تے کھنجر ماریا۔ اے میرے نبی بھی زینب انج جناب میرے نبی دی بیٹی زینب دے پیڑ چو خون نکلنا شروع ہو جانا۔ اے میرے نبی دی بیٹی زینب انج سواری تو نیچے گر دیا نا۔ اے حضرت جناب زینب رضی اللہ تعالی عنہ انج پورے دا پورا جسم زخمان در چورے نا۔ اے میرے نبی دی بیٹی زینب دا حمل بھی ضائع ہو جانا۔ او میرے نبی دی بیٹی نو اینا دکھ دیتا گیا اینا دکھ دیتا گیا۔ اے میرا نبی تے او سی نا او جڑا غیر مسلمہ دیاں بیٹیاں دے بھی حیا کرن والا او جڑا غیر مسلمہ دیاں بیٹیاں نہ بھی پیار کرن والا آج اسے نبی دی بیٹی زینب دا حمل بھی ضائع کر دیتا گیا۔ اے میرے نبی کریم انج مدینے دے اندر اپنی بیٹی دے آمد دے منتظر نے او میرے نبی نو کون دسے سونے آج اس بیٹی دے آمدے تسی انتظار پہ کر دے اس بیٹی دے کی گزریاں نے انج 2 دنوں دے بال سفر کر دیا میرے نبی دی بیٹی زینب رضی اللہ تعالی عنہ آجڑے ویلے مدینہ طیبہ اندر پہنچیاں نے میرے نبی نے اپنی بیٹی دے زینب واسطے استقبال واسطے میرے نبی مدینہ چو باہر نکل کے کھڑے نے اپنی بیٹی دے آمد دے منتظر نے انج جڑے ویلے سامنے بیٹی نو ویکھیا اے میرے نبی کریم نے اپنی بیٹی نو انج بازو اندر لیا اے بیٹی زینب آندی ہے ابو جی
ابو جی فرمایا میرے لال او میرے جگر دے ٹکڑے ذرا بول دے سینا ابو جی حبار بن اسود نے نیزہ ماریا وے ابو جی میرا غمل بھی ضائع ہو گیا میرے نبی کریم نو اینا غم اوہ لوگو تیاں دے غم ماپیاں نو پڑیاں کر کے رکھ دے ربا سونیا تیاں نو کون رونا وے اللہ لوکی دے تیاں دے نصیبیاں نو روندے لے اللہ اگر کسے نو بیٹی دے وے اللہ اس بیٹی دے نصیبے بھی چنگے کر دے اللہ کسے دی بیٹی نو دکھ نہ وے اللہ کسے دی بیٹی نو تکلیف نہ وے او میرے نبی نو اینا غم او تیاں لئی پردیس بے بابل اے پترا لئی جگیرہ او تیاں لئی پردیس بے بابل اے پترا لئی جگیرہ او چوپ رہنا تے سب کچھ سینا آتیاں دیئے تقدیرہ اللہ جاندہ وے اینا نو کچھ بھی نہ دے میں ایتے میں صبر کر کے بندیاں لے اگر اینا نو جائداد جو حصے نہ دے میں تاوی تیرے گلے تے شکوے نہیں کر دیا اگر اینا نو کپڑے نہ لیا کے دے میں تاوی تیرے گلے تے شکوے نہیں کر دیا او تیاں لئی پردیس بے بابل اے پترا لئی جگیرہ او چوپ رہنا تے سب کچھ سینا ہتیاں دیئے تقدیرہ میرے نبی نو اپنی بیٹی دا اینا غم میرے نبی فرمانے لے او غلامو گل سنو نا حبار بن اسود نے میری بیٹی نو نیزہ مار کے زخمی کیتا او دا غمل بھی ضائع کیتا اے میرے غلامو جتے بھی حبار بن اسود لبے انہوں پکڑ کے قتل کر دیا جے او جیڑا نبی کدی کسے نہ اچھی بھی نہیں بولے اے اس نبی نے بیٹی دے غم نے میرے نبی نو آگیڑے جملے کہن دے مجبور کر دیتا آپ فرمان دینے غلامو حبار بن اسود جتے بھی لبے انہوں پکڑ کے قتل کر دیا جے انج میرے نبی دے غلام جان لگے اے میرے نبی نو اینا غم آپ پچھو آواز مار دینے غلامو ذرا ٹھہر جانا رک جانا او میرے غلامو ذرا رک جانا فرمایا آقا جی اے کملی والیا سونیا محبوبہ حکم ہوئے میرے نبی فرمان دینے میرے غلاموں حبار بن اسود نے منو بڑا دکھ دیتا بے منو بڑیاں تکلیفاں دی دیا دے حبار اگر کعبۃ اللہ دا غلاف پکڑ کے بھی کھڑا وے اے میرے نبی فرمان دینے اوتھے بھی انہوں پکڑ کے قتل کر دیا دے اب ایک ذرا میرے نبی نو بیٹی دے غم نے کس قدر دکھی کر دیتا اے میرے نبی نے قتل دے آرڈر جاری کر دیتے ہیں اللہ کریم فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناثا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما میرے ویر میرے نبی تے بیٹیاں نال محبت دا درستے نو میں نو دے گے اپنی اینا بیٹیاں نا نفرتہ نہ کریا کر سنو ذرا میرے نبی دی ایک بیٹے حضرت سیدہ فاطمہ تو ذرا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ رضی اللہ تعالی عنہ کون سیدہ فاطمہ تو ذرا نے اور کوئی دین محمد دی ورگے اور کوئی دین محمد دی ورگے بے شک فاطمہ کسے دا نام ہوئے اور کوئی دین محمد دی ورگے بے شک فاطمہ کسے دا نام ہوئے اور جمی بلی جیڑی نوری پردیاں بیچ اور جیدے سرد نبوت دی چھاں ہوئے اور حسن حسین دی اور ماں ہوئے اے بھی تے نہیں جاندہ اور زمانہ حسین نو بڑیا شانہ والائے نانا حسین داؤ بڑیا شانہ والائے نانا حسین داؤ حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ
ایک کون فاطمہ جہدے نال میرے نبی نو بڑیاں محبتاں تے بڑا پیار ہے، آپ نو اینا پیار کہ آپ اگر بیٹھے ہوندے سن نا تے آپ نو بیٹی فاطمہ تو زہرا دی آمد دا پتہ چلدا تے میرے نبی کھڑے ہو کے اگے ود کے اپنی بیٹی دا استقبال کیتا کر دے، اور جس جگہ تے میرے نبی بیٹھے ہوندے اس جگہ تے آپ اپنی بیٹی نو بٹھاندے۔ میرے نبی نے پیغام امت نو دیتا ہے کہ اینا بیٹیاں دے نال محبت کرو، پیار کرو۔ اینی محبت میرے نبی نو اپنی بیٹی فاطمہ زہرا دے نال کہ آپ نے فرمایا کہ اے بیٹی، اللہ نے سیدہ نساء الاہل الجنہ، اللہ نے تینوں جنتی عورتاں دی سردار بنا دیتا۔ اے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ اینیاں محبتاں میرے نبی نو کہ آپ نے فرمایا فاطمہ تو بضعۃ منی، فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میرے دل دا ٹکڑا ہے، میرے جگر دا ٹکڑا ہے۔ میرے نبی نے اینی محبت حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دے نال کی تھی۔ اور کون سیدہ فاطمہ زہرا؟ وہ جنہ دے طرفوں میرے مصطفیٰ دی نسل چل دیئے، وہ لوکاں دی نسل چل دیئے، پتران دی طرفوں میرے مصطفیٰ دی نسل تے آل چلیے۔ بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دی طرفوں اللہ نے حضرت فاطمہ زہرا نو دو پتر عطا فرمائے نے، ایک دا نام ہے حضرت سیدنا حسن اور دوسرے دا نام ہے امام علی مقام سیدہ حسین بن رضی اللہ تعالی عنہ۔ اے دو پتر اللہ نے عطا فرمائے نے، تے میں تے محبت دے اندر پھر انج کہنا علی دا پیار آئے تے فاطمہ دا چین، علی دا پیار آئے تے فاطمہ دا چین، وڈ وچ نانے نال کھیڑتا حسین، وڈ وچ نانے نال کھیڑتا حسین، حسن میدا ہوئے زغرا خوشیاں منائیاں نے، حسن پیدا ہوئے زغرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زغرا خوشیاں منائیاں نے، گھڑیاں اے جامع دیاں اللہ نے وکھائیاں نے، او ویڑے وچ ویر نو، او ویڑے وچ ویر نو کھڑاں دی ایک پینے، ویڑے وچ نانے نال کھیڑتا حسین۔ مل کے ذرا ایک باری حسین دی آواز آئے مورے میرج حال اندر گونجے، ویڑے وچ نانے نال کھیڑتا حسین نہیں بولن، مل کے ذرا سارے ویڑے وچ نانے نال کھیڑتا حسین، حسین میری اکھیاں دے، حسین میری اکھیاں دے، اوے دوتا میری اکھیاں دے، نواسا میری اکھیاں دے، ٹھنڈ نال چین، حسین میری اکھیاں دے، ٹھنڈ نال چین، اللہ دی سوہے مدنی دا کہنے، میں یا حسین بچو میرے چو حسین۔ میرے نبی کریم نے فرمایا میرے حسین میرے چوئے تے میں حسین دے بچو آ۔ اے پیغام میرے نبی نے پوری دنیا نو دیتا، میں یا حسین بچو میرے چو حسین، حسین دے دیوانے دے، حسین دے دیوانے دے اج لگی ہوئی لینے، حسین دے دیوانے دے اج پروین میرے جال وچ لگی ہوئی لینے، میں یا حسین وچوں میرے چو حسین، میں یا حسین وچوں میرے چو حسین، علی دا پیار آئے تے فاطمہ دا چین، علی دا پیار آئے تے فاطمہ دا چین، میں یا حسین وچوں میرے چو حسین۔ مل کے ذرا سارے نے پڑھنا ہے، میں یا حسین وچوں میرے چو حسین، میں یا حسین وچوں میرے چو حسین، او میرا غادی میرا مرشد حسنین دا نانا ہے، او میرا
میرا غادر میرا مرشد حسنین دا نانائے نوکر میرے مرشد دا ہے سارا زمانہ اپنے نے غیرانے بھی منیا اپنے نے غیرانے بھی منیا اس جگت سخی لوگوں حسنین دہنائے میرا غادر میرا مرشد حسنین دہنائے اور جس نبی نے سانو بیٹی دی عظمت دسی کہ بیٹی دے نال محبت کرو پیار کرو اس نبی دی شام تے عظمت دے کیا کہنے یہ میں تے پھر انج کہنا ساڑھے نبی آخری گال تے انشاءاللہ میرا سلام توجہ میری طرف رہے یوں جی ناتے رسول مقبول سنا دئیے تھا ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ جنہ سننی ہے اللہ تعالیٰ تواڈی سب دی محبت قبول فرمائے آج ذرا غور کرنا اللہ نے کیسا نبی عطا فرمایا ہے وہ ساڑھے نبی دیاں اچیاں شاہانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شاہانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شاہانہ نے گوائیاں پہیاں 10 دیاں 5 ازاغانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شاہانہ بھائیاں 10 دیاں 5 ازاغانہ نے گوائیاں دیدیاں گوائیاں دیدیاں گوائیاں دیدیاں زمین آسمانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شاہانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شاہانہ نے سونا مکہ گا شگر میرا غلائے سونا مکہ گا شگر میرا غلائے او جتے جمعیا کملی بہلائے اللہ محنت نو مکہ مدینے دیا حاضریاں نصیب فرمائے او سونا مکہ گا شگر میرا غلائے او جتے آیا کملی بہلائے او تو نکلیا سونے دیا کاغانے ساڑھے نبی دیا اچیاں شاہانہ نے ساڑھے نبی دیاں اچیاں اللہ کریم نے سانو نبی بھی عطا فرمایا ہے وہ جڑے نبی ورگا کوئی نبی نہیں کہ اللہ نے جو بیٹیاں میرے مصطفیٰ نو عطا فرمائی ہیں وہ بیٹیاں بھی بولو کسی دیاں جاگتے بیٹیاں ورگیاں بیٹیاں بھی کسی دیاں بھی نہیں میرے مصطفیٰ دیاں بیٹیاں جیسیاں اللہ تینوں میں نو انہاں بیٹیاں نہ محبت کر دی توفیق عطا فرمائے اللہ تینوں میں نو مصطفیٰ نال بھی پکا اور سچا پیار نصیب فرمائے میرے محترم بھائی عظیم اور انہاں دے دیگر اہل و بجال جتنے بھی دیگر رفقا نے انہاں دے بھائی اللہ تمام دیاں محنتاں اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ تمام دی محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے خصوصی دعا کرو اللہ جتنے بیمار نے اللہ تمام بیماروں شفائے کاملہ عاجلہ عطا